مسلمان بھائیو قافلہ چلدا چلدا ایک راہ تے چرچ دے قریب پہنچا گرجے دے قریب پہنچیا راہب دوڑدا باہر آیا میرے امام علی مقام دے سر مبارک نو ویندا ہے انہاں قافلے والے نو آندا ہے کون نے کدھر لے کے جاندے ہو پے اے پردیدار بیبیاں کون نے انہاں دسیا اے نبی دا خاندان نے خاتم النبی جی دا خاندان نے اے سر نبی نے نواسے دا ہے اے سر علی اکبر دا ہے حضرات کے کنا پہ لیندے نے راہب آندا ہے آؤ میں 10,000 درہم دینا وا اے میرے کو 10,000 درہم لے لو ایک رات واسطے سر حسین مینوں دے دیو حضرات جملے غور نال سنیا جے آؤ میں پھر جملہ پیش کرتا جاواں راما تو سانٹی سائیڈ کرنیاں نے جانا کیڑے پاسے وے جے حق والے پاسے جاؤ گے اللہ کامیابیاں عطا فرمائے گا جے باطل دا راہ اختیار کر لو گے فیل ہو جاؤ گے قبر اندر بھی فیل ہو جاؤ گے حشر اندر بھی فیل ہو جاؤ گے حضرات آؤ ایمان والیو مسلمان بھائیو اللہ ہی بندہ 10,000 درہم لے لو مینوں آقا حسین دا سر دے دیو او دنیا دے پجاری لالچی دنیا دے کتے اپنی دولت تے لالچ دے بش نشے وچ آ کے آندے نے لیاؤ سانو 10,000 درہم دیو سر حسین تسی لے لو 10,000 درہم دے دیتا پاک بیبیاں نو ایک صاف ستھرے کمرے دے اندر اس راہب نے جگہ دے دیتی ہے بی بی جی معاف کریا جے جو ہو سکتا ہے میں خدمت کرنے واسطے تیار ہوں ایک بیبیاں نو کمرہ دے کے سر حسین سامنے رکھ دائے نل زلفاں سوار دائے نل سر حسین نو ویندائے نل اکاں وچوں آنسو جاری ہو گئے ساری رات آقا حسین نال پیار کردا رہیا کدی زلفاں سوار دا رہیا حضرات کونے جدی زندگی کفر دے اندر گزری ہے دوجے پاسے کون نے جڑے نبی دا کلمہ پڑھن والے نے جڑے قرآن پڑھن والے نے جڑے اذاناں وی پڑھن والے نے پر یاد رکھیا جے خون رسول دا بے ادب تے گستاخ نہ ہو نہیں سکدا وہ جنت ول ٹر جائے رب تیرے مقدراں نو سلام ہوے تیری عظمت نو سلام ہوے آقا حسین نال پیار کردیاں لوگوں رات دا پچھلا پیر آیا زبان جنبش پئی کر دیے اس رات کی زبان تے حسین دے نانے دا کلمہ جاری ہو گیا انج نہیں یار بولو یار جوانا منگو تاجدار ختم نبوت بولو تاجدار ختم نبوت رب کعبہ دی قسمیں ہو ہی نہیں سکتا کوئی حسین نال پیار کرے تے جولی خالی لے جائے ہو ہی نہیں سکتا کوئی حسین نال محبت کرے ایسی عیسائی اینی زندگی عیسائیت کے اندر گزارن والا سر حسین نال پیار کرتا رات زلفاں سوار کر رہا رات کا ویلا آیا نا تو زبان تے مصطفیٰ دا کلمہ جاری ہو گیا جو درے حسین کے مکی ہوئے انج نہیں جوانا کو بولو سبحان اللہ آؤ میں تمہیں دساں اینڈ تک پہنچے گا جو درے حسین پہ مکی ہوئے وہ ضرور پہنچے علی تلک جو علی ملے تو نبی ملے جو علی ملے تو نبی ملے جو نبی ملے تو خدا ملے بلاغل بے کمال لہی بلاغل کشف تجھو بے جمال ہی سنت جمی خصال ہی صلو علیہ او کہ عیسائی کہ آقا حسین نال پیار کرے اے نہیں ہو سکتا جو حسین کے سر تے آجے خالی ٹر جاوے پچھلی رات کا ویلا آیا تے حسین دی ایک کرامت تے زندہ کرامت تے مکھڑا حسین ویکھیا تے کفر تے چنجو توڑ کے مصطفیٰ دا کلمہ نصیب ہو گیا مسلمان ہویا اس کا خیال سی لیکن قافلے کی تعداد تو بڑی سی ہر کیف تو کہے نا باہر نکلے 10,000 درہم ہو جاتی ٹھیکریاں بنیاں
ایتھے بھی پھر دوزخ دا عذاب جہنم دے پالن بن گئے قافلہ چلدا چلدا یزید دے دربار دے اندر پہنچا راستے کے اندر سر حسین قربان جاواں نیزے دے نکلتے ہوئے ایک شخص قرآن پہ پڑھتا ہے اور قرآن پڑھدیا سورہ کہف کی تلاوت کرتا ہے کہ اس مقام پہ آیا لوگوں ذرا دیکھو تے صحیح صحابہ کہف دا کیسا عجیب واقعہ ہے کہ سر حسین نے جنبش کی تھی سر حسین لب شائی فرمائی لب حرکت بھی چاہے کہ میرے حسین بول کے آکھیا صحابہ کہف دے واقعہ کو عجیب کہنے والے ذرا ویکھ ساں حسین دا قتل کرنا پاک بیبیاں نو گلیاں تے بازاراں پھرانا کیا صحابہ کہف تو عجیب تر واقعہ نہیں ذرا ویکھ تے صحیح نا اللہ اکبر حسین نالے قرآن پڑھتا ہے نالے لوگاں کی جانتے جاتے بھی تربیت کیا فرماتا ہے